اوے آ جاؤ، کچھ نہیں میں آدھا تھانوں، آ جاؤ آ جاؤ آ جاؤ، آ جی آؤ، میں قسم پہ دینا میں کھ نہیں آکھنے لگا، آ جاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا، یا رب محمد وآل محمد، رب صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد۔ صلوات مل کے سارے صاحبان پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین، صلوات۔ دعا ہے مالک کائنات تمام احباب دا فرش ذات ٹورا یا قبول و منظور فرماوے۔ جتنے جتنے قدم چل کے پاک محفل اچ تشریف فرماؤ گے ہو، دلی دعا ہے وارث زمان امام قدم قدم تے میرے توڑے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے۔ اچھا، سید فضل عباس شاہ، سید حسن اصغری شاہ، سید علی رضا شاہ، سید عقیل عباس، سید تنویر حسین، انہاں دی صحت و سلامتی اور وسعت رزق دی خاطر بلند آواز نال صلوات پڑھو۔ اور انہاں دے جتنے آ جاؤ بسم اللہ، کی حال ہے، ٹھیک ہو؟ بسم اللہ۔ اباؤ اجداد اس دنیا تو چلے گئے نے، بالخصوص نا تے کوئی نہیں لکھیا قبلہ جوہر صاحب، کاش اسی انہوں نے یاد رکھیے نہ کدی، پتہ نہیں اسی کیوں انہوں نے بول گئے ہیں۔ مالک انہوں دے درجات بلند فرماوے۔ جوہر صاحب ایک بہت وڈا نا آئی، یہ تے بزرگ ذاکر صاحب دس دینا، اس ویلے سی ڈی ریل دا دور نہ ہی ہوندہ، اے اپنے غلام بادشاہ ہوری اے جڑا قصیدہ پڑھ دینے تے توڑ لاہور تاڑی تے کتھو کتھو تاڑی فرمائش ہوندی، وہ ساڑھے پینڈ دا قصیدہ ہے، جوہر صاحب پڑھے ہے، ٹھیک ہے؟ تو لہٰذا انہوں دی بلندی ہے، درجات دی خاطر بلند آواز نال صلوات پڑھ۔ بہت ہی پیارے بھائی میرے غلام باد جپا صاحب تشریف فرماؤ گے، میں بڑی جلدی دے نال انہوں نے ممبر دے کے اگے ڈیوٹی تے چلا جاؤں گا، جڑا حکم ہے اس دے تحت ایک جملہ سن لو۔ سرکار مصطفیٰ فرما رہے نے جڑا بندہ اللہ دس جہان تے راندہ ہے، اتو کھاندہ پیندہ ہے، اتھے چال پھر رہے ہے، چاہے وہ مسلمان ہے، کافر ہے، یہودی ہے، شیعہ ہے، سنی ہے، وہابی ہے، دیوبندی ہے، جو بھی ہے،
راندا اللہ دی اس زمین تے ہوئے. اس جملے تو پتہ لگنا کتنے میرے والے پاسے متوجہ ہو. جیڑا بندہ بھی اس اللہ دی زمین تے راندا ہے، کھاندا پیندا ہے، ٹردا پھردا ہے، راندا اللہ دی زمین تے ہوئے، نبیاں دے نبی فرما رہے نے اگر او بندہ دل چلی اور بطول دا بغض رکھدا ہے، او دا رانا بھی حرام ہے، او دا کھانا پینا بھی حرام ہے. او میں صدقے ہوں. بہت مہربانی. بسم اللہ. یا علی شاہ جی آگرے نے جو بھی ہے کوئی بھی ہے اگر دل چلی اور بطول دا بغض ہے، او دا رانا بھی حرام، او دا کھانا پینا بھی حرام. اے جملہ آکھیا کیڑے ویلے؟ اجازت ہوئے دس دے ماں. اے اس ویلے آکھیا جڑے ویلے سرکار علی دی شادی جناب زہرا نال ہوئی. او میں صدقے ہوں. اور اے واحد رشتہ جڑا اللہ عرش تے طے کیتا ہے. اگو سے آپ پائے آج کل ہر بندہ ہے بے شک جوڑے آسمانوں پر بنتے ہیں، کوئی جوڑا آسمان تے نہیں بنیا، فقط علی اور بطول دا بنے. بولو جنہاں نو سمجھ آ رہی ہے، کوئی جوڑا نہیں بنیا. ہن اے دے غلط ہونے دی دلیل دیاں جڑے آدھے نے آسماناں تے بندے نے. ہن تسی بول پو نا تے تواڈے تو چنگا کوئی نہیں ہوندا، چپ کر جو تے تواڈے تو وڈا سلطان بھی کوئی نہیں ہوندا. اے ذرا سلطان جی تو دور رہنا تے تھوڑا جا بولنا، میں تے ماحول بہتر کر کے اپنے بھائی نو دینا ہے. اے آدھے نے جوڑے آسماناں تے بندے نے، اے دے غلط ہون واسطے اے دلیل کافی ہے جے اگر جوڑے آسماناں تے بندے نا ساڈے تواڈے تے انہاں دیاں طلاقاں بھی زمین تے نہ ہوندیاں. بولو جنہاں نو سمجھ آ رہی ہے. جس نو اللہ جوڑے نا وہ نہیں ٹوٹ سکدا. لہذا ملا تیرے امی ابو دا ایتھے ہی بنے ہیں، ایتھے ہی انہاں طلاقاں ہوندیاں نے، ایتھے ہی انہاں دے حلالے ہوندے نے. پھر باقی تانوں سارا پتہ ہے. ٹھیک ہے. یہ واحد جوڑا ہے جڑا عرش تے بنے ہیں، فقط علی اور بطول دا بنے ہیں. اللہ ایک فرشتہ خلق کیتا جس دا نام ہی رحیل، بڑا ہی سریلا فرشتہ. جی میں ذاکر نہیں سریلا ہوندا. میں تے بھائی غلام باز دے ذرا بسورے جی ہاں، تے جڑے سریلے ہوندے نا انہاں جڑے ٹر کے سن دیو. او کیوں سن دیو؟ او نہیں اللہ مانتے جو نہیں او جو بھی ہے کی ہے جی محمد والے محمد دا قصیدہ بڑا سونا پڑھ دے. اچھا انسان نو تے سر دتی سو جو محمد والے محمد دا سر وچ ذکر کرن. اے فرشتے رحیل نو کیوں سر عطا کیتی؟ اے اس ویلے پتہ لگا جڑے ویلے جناب علی دا عقد جناب زہرا نال ہویا. آواز قدرت آئی رحیل جی رب جلیل. اے فوراً انج کر نور دا ممبر لوا. اگلے جملے تے جڑا بندہ نہ بولیا دکھ لے کے جاؤں گا. نور دا ممبر لوا. اج نور دے ممبر تے بے کے سورج زہرا دا عقد پڑھ چھوڑ. او میں صدقے ہوں، او میں صدقے ہوں، میں بسم اللہ کراں، میں صدقے ہوں. سورج زہرا دا عقد پڑھ. او میں صدقے ہوں. مقامہ فرمایا جبریل جا محمد نو آکھ میں عرش دے اتے نور دا رشتہ نور نال کیتا، تو فرش دے اتے علی دا عقد زہرا نال کر چھوڑ. پیغام ملیا سرکار مصطفیٰ نو. پیغام دے کے جبریل گیا تے سرکار علی علیہ السلام فرمایا ہن میں مکا رہا سمیٹ رہا. جس محمد ال پیغام بھیجے اس علی ال بھی تے بھیجیا اسی نا. فرمایا یا علی میں مقامہ میں فرمان پورا کرن واسطے نباتاں دا سہارا لیا. یا علی تسی میری دین و حق مارج کی دے سو. تری گواہ ہے ترے چیزاں علی مولا کھیاں میں او بھی چھوڑ رہے ہیں حصہ. گھوڑا آئی، تلوار آئی، زرہ آئی. ٹھیک ہے. میں مقامہ جناب زہرا کو لائے. بیٹا اجازت ہے اتنے حق مارتے میں تو اڈا عقد علی نال پڑھا. جڑا ہون نہ بولیا تکلیف ہوئے گی جی ایڈے سونے ماحول وچ اتنا سونا جملہ آکھیا میرے وس وچ کائنات ہوئے تے میں جناب زہرا دے جواب تو وار دیواں. اور جڑا اے بی بی جواب دیتا ہے کائنات دی کوئی مستور دے ہی نہیں سکدی. بیٹا اجازت اتنے حق مارتے تو اڈا عقد علی نال پڑھا. مسکرا کے میری ذہن آ دی ہے بابا جی علی دینے نہ تے اے بھی نہ ہوئے تے میں راضی ہاں. بولو یار جنہاں نو مجلس وچ بولن دی جاچ ہے. میں صدقے ہوں اگر علی دینا ہے اے بھی نہ ہوئے تے میں راضی ہاں. بابا جو او دے وے نا جس رشتہ طے کیتا ہے
ਮੈਨੂੰ ਬਾਈ ਦਾ ਬੜਾ ਅਹਿਸਾਸ ਹੈ, ਮੈਂ ਮੁਕਾਣ ਲਗਾ। ਉਹ ਦੇਵੇ ਨਾ ਜਿਸ ਅਰਸ਼ ਤੇ ਮੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਤੈਅ ਕੀਤਾ। ਫੌਰਨ ਜਬਰੀਲ ਆਇਆ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਅੱਲਾ ਪਿਆਦਾ ਮੈਂ ਇੰਤਜ਼ਾਰ ਹੀ ਚਾਂ, ਬਤੂਲ ਮੰਗੇ ਤੇ ਮੈਂ ਦੇਵਾਂ। बेटा ज़हरा अल्लाह देवे, हाँ बाबा देवे। फौरन फिर तहरीर आई नविस्ता, उत्ते लिखिया की आई, केड़ा शिया जेड़ा इस जुमले ते ना बोले। आवाज़ कुदरत आई, मेरा मुस्तफ़ा अगर मैं फातिमा दा हक मार देना ते सुन, इस रूह ज़मीन ते जितनी ज़मीन और पानी है सारा बतूल दा हक मार दे। और मैं सदकी होवां। कुछ बंदे आराम नाल जुमला सुन छोड़िया जी। मैं बिस्मिल्लाह करा भाई आसफ इत्थे फिर आख्या अनाज ते ज़मीन चुगदा है, अली शाह जी पानी भी बतूल दे। इत्थे फिर नबी आख्या रोवे भी ज़मीन ते दिल च बुग़्ज़ अली और बतूल दा रखें, फिर तेरा राणा भी हराम है, तेरा खाना पीना भी हराम है। और मैं सदकी हूँ। अगला जुमला जेड़ा मैं तुहाडे कान पढ़न लगा, अपनी मार्फत करो, अपनी पहचान करो, तुसी कौन हो। बाबा ये दिता सो अपनी मर्जी नाल, हुण ओ देवे जो मैं बतूल मंगनी। अगले जुमले ते आए मेरे वास्ते ना करना, अपने मुकद्दर वास्ते करना और शुक्रिया अदा करना बतूल दा हाय करके कि तेरी मेहरबानी तू साडे जे गुनाहगारां नूं चुन लिया। फरमाया बाबा मेरी मर्जी नाल। फिर आख्या मंग, आवाज़े कुदरत आई, मंग बतूल क्या मंगदी है? ते मेरी सैन आदि है फिर मंगदी हो को जां जिस गुनाहगार दी मैदाने माशर च मैं सिफारिश करा ना, और मैं सदकी होवां वो जहन्नम विच ना जावे। या इंज क्यों ना आखां बतूल दा हक महर तेरी नजात है। वो मैं सदकी होवां। अल्लाह जाने कोई जुमला समझिया या नहीं समझिया। वो मैं सदकी होवां। जिस दी एक फरमाइश ते जन्नत चो तहरीर आ जांदियां, उससे दी औलाद जंगलों च रुल गई। अज रात भंजी हो गई है, 2 जनाजे ने शहीदां दे घर च। एक सैयदां दी गैरत, दूजी शहीदां दी मौके दी हर कम दी गवाह। और बिलखसूस कल का दिन चढ़ने ना हो सकता कोई इतराज भी इस जुमले ते करे, लेकिन मेरा ईमान अकीदा है जेड़े सैयद हो, सैयद साजदीन रोवो ना रोवो फिजा नू जरूर रोवे है, बड़े एहसान जिस दे। और सैयद साजदीन आदे ने जिदी कोई ना मंजूर होवे, वो सानू साडी दादी दा वास्ता देवे। उन्हें क्या दादी फातिमा दा? फरमाया नहीं, दादी फिजा दा। जेड़ा फिजा दा वास्ता देंदे मैं सजाद टालदा ही नहीं। ओ बाद च भाई जान पढ़नगे। मैं एक वहनत बरकन करना चाहना और दुआ लैके फिर अगे मालिक सारियां दे सफ़र बेखतर फरमावे। तुसी आम नहीं अपने आप नूं पहचानो। दिन ब दिन जिहड़ी चीज़ वधदी है ना उहदी कदर घटदी है। दिन ब दिन ये आज़ादारी वध रही है, इसकी कदर घटनी नहीं चाहिए। ये वध क्यों रही है? ये वादा अली दी धी दा। किहड़े वेले जिहड़े वेले बिरा दी लाश ते आई है ना, ते आदी हुसैन वेख रोण नहीं पे देंदे, ते मैं टुर चली हाँ शाम, ते मैं दुआ मंग के जा रही हाँ। अन करीब अल्लाह एक मखलूक पैदा करेगा जिंदे अकबर दे जिंदे जवान तेरे अकबर नूं रोणगे, जिंदे ज़ईफ तेरे हबीब इब्ने मुज़ाहिर नूं रोणगे, जिंदे बच्चे तेरे असगर नूं रोणगे। अगले जुमले तो सारे ही हाई कर देना, आगाज़े मजलस है ताकि माहौल सोहना होवे। मैं भाई नूं मिंबर देवां। मेरी सैन आदि है बिरा दी लाश ते खलो के हुसैन सारियां तो वड्डी गल ही उन्हां दियां पर्देदार मैं ज़ैनब दी चादर नूं रोणगी। मैं सदकी होवां, मैं सदकी होवां, मैं सदकी। तो अपने आप नूं आम ना समझो। एक पासे तुहाडी सिफारिश करनी है ज़हरा, एक पासे धी तुहाडे वास्ते दुआ मांग गई है। तुसी नहीं मुक सकते, तुसी जनाब सैयदा दी दुआ हो। और मैं सदके होवां। फिर उठी नहीं, मेहरबानी जी जेड़ा बोलिया है तो ना ही साफे लाजमी है। तुसी उठ के रोवो,
ہر بندہ عبادت کرے، ایک دفعہ ہائے کر دینا بس پھوڑی تے آمن دا مقصد پورا ہو جائے گا۔ زیادہ پھر وہی روندا ہے جدا کوئی رشتہ زیادہ ہوندا ہے، اونج تے منہ بھی وکھاؤ گے، پھوڑی تے آ کے بہ بھی جاؤ گے تے نبی راضی ہو جائے گا۔ ایک قطن غلط بات ہے جی انج کر لیتے ہو کر لے، نہیں جڑا آ گیا ہے عبادت ہو گئی ہے، نبی اس دا شکریہ ادا کرن گے، تیری مہربانی تو وطن تے بہ کے میرے بے وطناں نوں روندا رہی ہیں۔ اگر ہائے کرو گے تو ڈبل ثواب ہے۔ میں بسم اللہ کرا، میں جملہ آکھن لگا جی، میں وین کرن لگا، اٹھی نہیں، کون بولیا گے، اٹھائی گئی ہے۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، کلمے دے تقدس دی قسم، نسل سیداں امام حسین دا ذاکراں، اپنے وطن اچ کھلو کے جھوٹ بولاں، بارواں میری قبر گندی کرے، تم ماتم نہ کریں، تو ہائے نہ کریں، تیرا اپنا مقدر، مینوں کلمے دے تقدس دی قسم، ذکر دی قسم، آج دی رات دے تقدس دی قسم، انہاں مار کے زینب نوں اٹھایا۔ بزرگ پڑھ دے ہوندے آن جدن اٹھی آئی تے لباساں دے رنگ تبدیل ہو چکے۔ مرحبا، میں بسم اللہ کروں، بس اتنی کہ چاہی دی آئے تاکہ میں پھر مطمئن ہو کے ٹر جاؤں کہ تسا مکان جلی ہے، میں صدقے ہوواں۔ اتھ اٹھی اور میں صدقے ہوواں تے ابن زیاد دے دربار وچ آ کھلوتی، اتھا ہی وین کرن لگا جی، کجا لئین دا دربار، کجا علی دی شرما علی دی زینب، ماما دیاں جولیاں چو سنے ہیں جو درباری یزید وچ اوکھی ہوئی علی دی دی، کوئی شک نہیں۔ بابا جی 9 گھنٹے دی پیشی ہے، یہی سن دے آئے ہیں جو میں جملہ علماء کو سنیا میں جناب تک پہنچان لگا، ویکھنا کتنی کھائے کرتے ہو۔ یہ پہلی پیشی علی دی دھی دی دربار ابن زیاد، یزید دے دربار وچ کوئی شک نہیں، بڑی اوکھی ہوئی علی دی دی، لیکن میں نو ذکر دی قسم جو میں سنیا میں جناب تک پہنچا رہا ہوں، ابن زیاد دے دربار وچ 12-13 محرم دی ڈیگر کھلوتیاں، وچ 18 محرم گزر گئے یاری۔ میں صدقے ہوواں، اللہ جانے تیری اس جملے تے ہائے کیوں نہیں نکلی، او میں صدقے ہوواں۔ ہن ایک دفعہ ایک جملہ ڈکو صاحب دا ضرور آکھنے، کیونکہ بزرگاں دی محنت ہے، میرا ایک اپنا ایمان کی، میں اپنی مجلس مکمل ہی نہیں سمجھدا جتنی دیر تائیں میں مجلس وچ بزرگاں دا کوئی جملہ نہ آکھ لواں۔ اگوں آج کل ہر کسی دا اپنا اپنا عقیدہ، اپنی اپنی منزل، لیکن میرا عقیدہ ہے جو کچھ بھی ہے یہ بزرگاں دی محنت ہے۔ ایک دفعہ میرے والے پاسے ویکھو گے تخت دے اتے بیٹھا ہی ابن زیاد، معاف کرنا، تخت دی تلویں پوڑی تے ایک سارے او دی جتی نو سلام ہے جس ہن ہائے کیتی ہے، سنہری تشتچ ایک سارے ہاتھ چھیزران دی چھڑی ہے۔ دو جملے نے انہاں وچ ماتم میں ویکھو گے میرے والے پاسے، ایک میں بولوں گا ایک اشارہ کراں گا، میری زبان اجازت نہیں دیندی، ادنے کہ اے سرکار حسین بادشاہ دے لفاں تے چھڑی پہ ماردا ہے۔ ویکھی فضا دی وفا تڑپ کے آدھی اک کتیا حیا کر، جتھے تم سوٹیاں پہ مارنے نے ایتھے میں محمد نو گوسے دیندیاں ویکھی۔ اور میں صدقے ہوواں، کوئی بندہ عبادت تو بغیر نہ اٹھے، ہائے کر کے اٹھنا۔ اے جملہ ڈکو صاحب کو میں سنیا بچپن وچ، مالک انہاں دے درجات بلند فرماوے، او فرمیندے ہوندے ہن کدی سوٹی ماردا ہی ہائے کر دینا، ادنے دے ہاتھ وچ شراب دا جام آئی، اشارہ سمجھنا، ادنے کچھ پیندا ہی، تو میں صدقے ہوواں، بس اتنا ہی پڑھنا ہی۔ سامنے جناب فضا دی کانڈ دے متھا جناب زینب دا، جناب زینب دی کانڈ دے متھا جناب کلثوم دا، جناب کلثوم دی کانڈ دے متھا جناب رقیہ دا، جناب رقیہ دی کانڈ دے متھا جناب لیلہ دا، پھر اصغر دی ماں، پھر قاسم دی ماں، اے ترتیب مقامہ، اے حرام زادہ دے۔ آج کدی کوئی علی دا شیعہ ہوندا او میری آبادی ویندا، انہاں دی بربادی ویندا۔ انہاں کہا بڑا وڈا شیعہ قیدی تیرے زندان وچ کون ہی؟ انہاں کہا مختار۔ اس کہا جلدی کرو اس نو لے کے آؤ۔ ہن جڑا بندہ ذہن وچ نقشہ بنائے گا تے آئے نکلے گی، اے انج نہ دیوار نال نہ زندان دی دیوار نال ٹیک لا کے بیٹھے، حالت کیڑی ہے، زانو بلند، زانو تے ہاتھ تے انج متھا ہے۔
توکاں تے بیڑیاں چ سیداں دا شعر کہہ دے اگلے جملے تے جڑے ادب تے روندے انہاں دی ہائے چاہی دیے تے ہولے ہولے رو رو کے پیادا ہے اکبر دا بابا ملن دا وعدہ تے اج دائی مولا میں تو کوئی غلطی ہو گئی یہ مولا تسی مینوں ملن کیوں نہیں آئے سپاہی آدھا ہے مختار تینوں حاکم دربار اس پہ بولیں دے آدھا میں لعنت کرنا تیرے حاکم تے میرے حاکم دا نام علی ہے میرے حاکم دا نام حسین ہے بیڑیاں زنجیر کنج کے اٹھے ہیں بازار اچ پہ آدھا ہے انجنا سجاوٹ خوشیاں ویک کے آدھا ہے نا مسلمانوں آج عید الفطر ہے نا عید الضحیٰ ہے کیڑی گال دی خوشی پہ منان دے ہو پتھر دل دا میزامن نہیں لفظ ہی ہوندے نزاکری دنیا چونہ لفظاں دی نزاکتی چی مصائب ہوندے ویکھنا میرے آلے پاس ہونے کیا کیڑی عید پہ منان دے ہو اے سپاہی لائن بول گیا دے مختار ساڑی قوم دا باغی مارا گیا ہے اس اگے میں نام پوچھ سکنا ہوں دا نام کیا دے نے نا حسین تڑپ گیا دے شاءاللہ مدینے اللہ حسین نہ ہو اور میں صدقی ہوں بس محول بن گیا 3 تو 4 منٹ میرے آلے پاسے ویکھی میں اپنے بھائی نو ممبر دے ماں ٹردہ ٹردہ زندان دے دربار دے دروازے تے آئے ہیں یکدم آواز آئی ہے لوگو تھوڑی جی آواز دیں یار میں ایک وین کراں ابھی عبیدہ دا پتر مختار سقفی آگے ہے دربار اچ انج آواز گونجے ہے وین تو پہلے عبادتاً دعا مگنا ایک گدا گری ہے جی یہ فقیری ہے جڑے آئے بیٹھے ہو بطول دا پتر اس غم تو علاوہ تو انہوں کسے غم اچ نہ رواوے بانی مجلس حسن شاوران دے عزت رزق بختی چے مالک اضافہ فرماوے انہاں دے مرحومین دے تو اڈے مرحومین دے جور صاحب دے مالک درجات بلند فرماوے ہن میں ایک وین کراں تے ہائے کر لینا اپنی ذاکری واسطے نہیں پیادا قبر دے چراغ واسطے پیادا اس ہائے دا پتہ قبر دی 4 دیواری چ لگنا ہے ہر کے سنیاں لیکن میرے وطن آلیو جی میں فضہ دی کانڈ پیچھے زینب سنیا میں صدقے ہوں میں نہیں آگ سکتا تھاک گئی غازی مجلس سے فضہ یادی ہے بدل کوئی نائی بارش کوئی نائی میری کانڈ سیج گئی فضہ دیئے میں مڑ کے ڈٹھائی او پیرون دی آئی جنہوں ویڑے چٹر رندہ وال نہیں آدھا میری کانڈ دے مدہ مار کے آدھی ہے اماں دعا مانگ شاءاللہ دربار اچ زمین پھٹ جائے میں زینب تھائی مار جاوا فضا دی آواز آئیے کربلا قطار بیراوان دی ماری گیا موت نہیں منگی نسل مک گیا ماں آکھن اللہ کوئی نہیں رہا موت نہیں منگی بازار چوکے سفر کڑیاں پا کے کر دی رہی ہیں موت نہیں منگی دربار اچ کیڑی بڑی مصیبت آیا جو موت بھی منگ دیئے کیڑا شیعہ ہے جڑا ماتم نہیں کردہ اس ویلے آدھی اممہ کربلا بازار میرے جاننا لا کوئی نہیں ہے اممہ دربار اچ میرے سار دے چادر کوئی نہیں اوے خبرہ مختار آگے آئے او میں ایڈی غریباں میرے سار دے چادر مرحبا مرحبا میں صدقی ہوں میں مطمئن نہ بھائی میں صدقی ہوں آخری وین ٹردہ ٹردہ سیدان دا شیر ابن زیاد دے تخت دے سامنے آئے سار چاہے جیڑا بندہ دے گیا مجلس اچ تے میں رون نہیں آیا شاءاللہ یو جے بنیے لائن دے سامنے کھلوتے توکاں تے بیڑیاں چ کہہ دے تلواراں دا سایہ ہے اے حرام زادہ دے مختار منگ کے منگ دیں ساڑی عید سیدان دا شیر آدھے بغیر تا بکواس بند کر ہر شے دیون اللہ تم کوئی حسین جزائی تے ملانا یار تم کوئی حسین جدن لفظ مختار دے لفظ حسین مختار دے منہ چو نکلی ہے 4 سالہ دی سکینہ جلدی دے نال اتے آئی ہے جتے سجاد کڑیاں چکید آئی ہے بیراؤ دے زنجیر ہلا کیا دیئے سجاد چاچے مختار نو آکھ ابن زیاد کو لی اجازت لے دوئے میں تھاک پہیاں اور میرے پیرات ورم آگے نو میں بانا جانی مرحبا مرحبا ہائے تے کر سکتے نا یار ہائے تے کر سکتے نا میں صدقی ہوں فرمایا بکواس بند کر ہر شہدے من اللہ تم کوئی حسینی آدھے وقت تیار ہو جا تیرا مولا اس دربار اچ موجود ہے آدھے وقت بکواس پہ کر دیں کجا تیرا نجس محول کجا پاک بطول دا پاک پتر ہے
ہن میں کیویں لکاواں تو ہائے نہ کریں تے تیرا اپنا نصیب میرے وطن علیہ سلام زادے تقت دی تلوی پوڑی تو ایک کٹے اثار چاہیے بائیں بدا کیا دے سنجانی یو تیڑا مرشد حسین مختار ایران ہو گیا دے میرے ہتھاں تے سار رکھ کڑیاں لے ہتھاں تے شبیر دا سار آیا ہے جھکدا اکبر دے بابے دے منہ تے جھک آیا ہے آدھے او ابن زیاد یہ مدینے علی حسین داڑ جتھے بھی ہویا سار میرے ہتھاں تے بولے سی تسے لباں تے بوسا دے کیا دے شہید اللہ دے ناتے دسا اکبر دا بابا تمہیں سیدہ دے سنجانیا پترہ مویا حسین میں جدن پتہ لگے جو میرا پیر مارا گیا ہے میرے پیران دا ویڑا یو جڑ گیا ہے تکبیر دا آواز بلند کیتا توپ ترٹ گئے بیڑیاں ترٹ گئیاں نے نالا لے کھڑے سپائی تو ایک تلوار کھسی سو جو میں ابن زیاد نو قتل کران جڑے رومن دی گادر آئیو اے تلوار چاہ کے ٹورے مختار آدھے برے دربار اچ دو کڑیاں لے ہاتھ میری کانڈ دے آئین اولے اولے آواز بے یادی آئی چاچا جنگ نہ کریں میڈیاں بہنا رول گئیاں نی آواز آندھے چاچا جنگ نہ کریں میڈے بھیرا مارے گے نی تڑپ کے آدھے برے دربار اچ میں نو چاچا یا کھڑا لتوں کوئی سجا دے آدھے چاچا زنجانی آتے دے پیر دا پتر سجاد میں یا ان جڑے رومن دی گاتر آئیو سار جانا تے میرے علی پاسے ویکنا مختار آدھے میں ارادہ کیتے جو مڑ کے ویکھا کڑیاں لے ہتھاں دا دور آیا ہے آدھے چاچا پچھے نہ ویکھ دربار اچ زینب آئیو آئی کڑیے گے نہ زخمی ماتم کرنا تیرے تے مذہبی جائز ہی نا تو تے جمعی علی دیاں دیاں نرون واسطے وے مختار آدھے میں حیران ہویا جو علی دیاں دیاں اس نجس محول چاہ گئے گا لے آدھے میری سجاؤ دے چہرے تے نگاہ پہ یہ میں ڈٹھا کیے داڑی چٹی ہو گئی یا آدھے 24 سالاں دا کڑیل جوان ہے داڑی کی میں چٹی ہو یا ہون رنے تے مختار دے گالچ بائی پا کیا دے چاچا ڈٹھی ماں ٹر دی او بدماشاں وچ گئی آئی داڑی رنگ بدلائے اور ڈٹھے ویر دے قاتل لعنت اللہ جی کل 26